سنو جی اس بیٹی دی نظر کرنا چاہنا اللہ دی قسمیں دیاں دیاں ہوندیاں نے 5 دن بھی بھکھیاں رہن کدی ابو نو تنگ نہیں کردیاں کدی نہیں آندیاں ابو جی میرا جوڑا کوئی نہیں اے تے پرانے جوڑا وچ بھی تے کر جاندیاں نے پھر رو رو کے کی آندیاں نے بابل لئی دعاواں کردیاں نے ماں نال وفاواں کردیاں نے اندروں سنی بابل لئی دعاواں کردیاں نے ماں نال وفاواں کردیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے تیاں پرونیاں ہوندیاں نے تیاں پرونیاں ہوندیاں جے ہوئے لوگوں تیاں پرونیاں ہوندیاں نے بابا جی میں ڈولی والے دن ویکھے آئے بابا جی پیو نکر تے کھلو تے پیا روندا ہے اپنی بیٹی دی ڈولی پیا ویندا ہے جا کے تی دی نظر پہ گئی ہے ابو مینوں ملن نہیں آیا ابو مینوں الوداع کرن نہیں آیا فیصلہ بادیو تی نے ساری دنیا چھڈی ہے توڑ کے ابو دے کول گئی ہے آندی ابو جی غلطی ہو گئی معاف کر یار ابو جی میں ٹر چلی جے ابو جی توڑا ویڑا چھڈ چلی جے خدا دا واسطہ جس دین معاف کر یار ابو جی جے کدی کوئی ڈیمانڈ کی معافی دے یار ابو جی کبھی پریشان کیتا معافی دے یار بابا جی پیو دیاں آہاں نکل گئیاں نے اچھی اچھی رویا آندے دیئے میں چھپ کے داروں ناواں ہے جاندیاں میری بیٹی پریشان آئے ہوئے ہے ابو دے پروے کے پریشان آئے ہوئے دیئے تو ٹر چلی ہے پیو دا سکون بھی نال لا چلی ہے اللہ دی قسمیں ہے باپ ویڑے مگروں ہی ہوندا ہے پہلا فون کر کے آندی ابو جی کیڑی روٹی کھانی ہے ابو جی کیڑا سالن کھانا ہے ابو جی تہاڈی دھیاں میں پکا کے دیاں انشاءاللہ مرن نہ بات پھر کسے دے تے نہ ہون نماں نیاں دیاں شالا مرن نہ بات سنو گل مک گئی شالا مرن نہ بات تقریر مکان لگا جملے آخری سن جایا رہے شالا مرن نہ بات پھر کسے دے تے نہ ہون نمانیاں دیاں ہے جس دیدہ ہے باپ نہ کوئی اس کی دنیا کو لینا جناب سکینہ روندیاں روندیاں ابو دی میت آئیاں نے آخری گل کربلا دی سنا کے ایک باپ تے بیٹی دی سنا کے سلطانی اجازت چاہے گا حضرات جملے سماعت کر جایا رے جناب سکینہ چودھری صاحب حسین ابن علی دے لاشے تے آئیاں رے ہاں کہ ابو دے سینے تے سر رکھن لگیاں رے قبلہ رب کعبہ دی قسم جملے رلا دے لے جناب سکینہ دیکھے آئے ہوئے بابے دے سینے دے دیر لگے نے اج حسین ابن علی دا سینہ چھنی ہے اج حسین ابن علی دا لاشا پیا تڑپدا دے ہوئے 6 سال دی بیٹی ہے ہوئے اج بھی باپ کسے نہ لڑدا ہوے اللہ دی قسم کدی اودی تینوں جا کے دسیا جے نکی تے اپنوں لوگ تے مار دے نے اللہ دی قسم دیاں نو ڈبٹا لینا بھی حوصلہ نہیں ہوندا اینی ہوش نہیں ہوندی ننگی پیری دوڑ پیندیاں نے جتیاں لا کے نس پیندیاں نے جا کے آندیاں نے چاچو جی میرے ابو نو نہ ماریا جے چاچو جی میرے ابو نو کچھ نہ آکھیا جے جناب سکینہ انجی رویاں
یار حسین ابن علی دے اللہ انہاں نو صبر دے ذرا حوصلہ تے یار انہاں دی اتھرو اللہ قبول کر لے حضرات جملے سماعت کر جا یار اج میں دس لگا دی ابے نال پیار کنا کر دی اوے میں سجدہ دے ویڑے دی گل پیا کردا رے اوے میں کائنات دیاں شہزادیاں دی گل پیا کردا رے اوے میں محمد دیاں تیاں دی گل پیا کردا رے اوے میں جناب حسین دی گل پیا سنادا رے اپنے باپ دے لاشے تے آخری سلام آکھیا ہے قبلہ جملے سنیو تقریر مکمل ہو گئی اپنے ابو دے پیراں نوں سکینہ بھی جم دیے آندی ہے ابو جی ہر رات سینے تے سوندی رہی ہوں ابو جی سینے تے جگہ خالی ملی کوئی رہی ابو جی کوئی گل نہیں سکینہ قدماں وچ سو جاوے گی ابو جی تھوڑے قدماں نوں جپے مار لواں گئی ہے ابو جی مینوں نیند نہیں جی آوندی ابو جی تھوڑے بغیر میرا کچھ نہیں جے جناب سکینہ باپ دیاں پیراں وچ ٹٹی ہوئیاں نے جناب زینب روندیاں روندیاں آئیاں نے ویکھیا سکینہ حسین دیاں قدماں نال لگ کے بھی روندی ہے جناب زینب نے اٹھایا نے حضرات جملے سماعت کریا نے جناب زینب نے سکینہ نو سینے لایا ہے فرمایا نی سکینہ کیوں رونی ہے آکھی پٹھی اماں ابو بول دے کوئی نہیں ہے ابو لب کھول دے کوئی نہیں ابو میری گل دا جواب دے دے کوئی نہیں جناب زینب رو گئی اندیاں دے سکینہ جنہ دے باپ مر جان پھر بول دے کوئی نہیں لب کھول دے کوئی نہیں فیصلہ بات آلیو آخری جملے سن جایا رے جناب سکینہ باپ دے لاشے نو سلام کیتا ہے جملے سنیو باپ دے لاشے نو سلام کیتا ہے اپنے ابو دی لاش نو سلام کیتا ہے 6 سال دی حسین دی شہزادی سلام کر کے ٹری ہے پھر رو رو کے آندی ہے باپ لا